دا تعارف کرایا ہے، جناب سیدہ دی نسبت دے نال کرایا ہے۔ کوئی اور دور دی کتاب نہیں، کسے دور دی لائبریری دی کتاب نہیں، تواڈے گھر دی کسے قصہ، ہر مومن دا تکیہ، ہر جمعرات ہر مسجد وچ پڑھن والی حدیث قصہ جدے چ اللہ تعالی اس بی بی دے نسبت دے نال اس خاندان دا تعارف پیا کریں۔ حدیث قصہ دے الفاظ کیا ہیں؟ جبرائیل جیسا ملک آ کے پوچھدا بیٹھے، یا رب ومن تحت القصا، میرا پروردگار اے چادر تلے کون ہے؟ میرا پروردگار یا رب ومن تحت القصا، میرا پروردگار کریم اللہ دسا تے صحیح اے چادر تلے۔ سوال پیدا ہوندا ہے جو جبرائیل نو پتہ کوئی نہیں جو چادر تلے کون ہے، اے تے چھ چک والیاں نو بھی پتہ ہے جو چادر تلے کون ہے۔ وقت کیوں پوچھدا پیا یا رب ومن تحت القصا، کریم اللہ اے چادر تلے کون ہے؟ جبرائیل کیوں پیا پوچھدا ہے؟ آواز جبرائیل اسی جداں پہلے آندا ہر نور نال الگ الگ کم ہوندا ہے۔ کدا میں حسنین دا جھولا جھولاون آندا تا نور حسین دا مطالعہ کردا، کدا جناب حسنین دا درزی بن کے آندا تے جناب سیدہ دی زیارت ہوندی آئی، کدا وحی دا امین بن کے آندا رسول خدا دی زیارت ہوندی آئی۔ میں جبرائیل کیا کراں؟ آج اس چادر دی عظمت اتنی زیادہ ہے، اس چادر دے تلے آ کے وحدانیت دے اندر اے پنج نور اس طرح مجسم ہو گئے، جبرائیل نو پتہ ہی نہیں چل رہا انہاں چوں احمد مصطفیٰ کون ہے، علی مرتضیٰ کون ہے، انہاں چوں احمد مصطفیٰ کون ہے، انہاں چوں علی مرتضیٰ کون ہے۔ یا رب ومن تحت میرا پروردگار پوچھن والا جبرائیل جڑا ہر روز آندا، ہن اللہ نے جواب دینا شروع کیتا۔ اللہ نے فرمایا جبرائیل ہم فاطمہ تو، اے میری فاطمہ ہے۔ ہن ہر بندہ جاندا ہے ہر علاقے دا دستور اور قانون ہے، فطرت انسان ہے، اہل علاقہ سارے اس گل نو جان دین جداں بھی کسے بندے دا یا خاندان دا تعارف کرانا ہووے یا علاقے دے مشہور بندے نال ہوندا ہے یا علاقے دے وڈے بندے نال۔ اگر کسے گھر دا تعارف کراونا ہووے تے یا گھر دے وڈے بندے دے نام تے ہوندا ہے یا مشہور بندے دے نام تے۔ اے جڑے چادر تلیان ایمان نال دسو انہاں دے چوں وڈی ہستی کون آئی تے انہاں دے چوں مشہور ہستی؟ ناظم مولا ایک پیغام دینا چاہنا جا کے میرے نال، جڑے چادر تلے موجود ہیں انہاں چوں سب تو مشہور ہستی رسول خدا، انہاں چوں سب تو بڑی ہستی بھی رسول خدا۔ میرے اللہ تسا آکھ سکدے ہو ہم محمد، اے محمد ہے، اے او دا بھائی علی ہے، اے او دی بیٹی فاطمہ ہے، اے او دے لولا و مرجان حسنین شریفین، لیکن اتھے اللہ نے جناب سیدہ دی عظمت دا قصیدہ پڑھیا، فرمایا ہم فاطمہ تو، اے فاطمہ ہے، وہ ابو ہو، اے او دا نال باپ محمد ہے، او دے نال شوہر علی ہے، او دے نال انہاں دے حسنین شریفین۔ میں پوچھنا چاہنا بارے اللہ اے دے وچ ہستی وڈی رسول خدا دی ہے، مشہور بھی رسول خدا دی ہے، پر تساں تعارف جناب سیدہ دے نام دے نال کیوں فرمایا؟ تے آباد قدرت آسی میں بھی جاندا انہاں دے چوں وڈی ہستی بھی رسول خدا ہے، انہاں چوں مشہور ہستی بھی رسول خدا ہے، لیکن میں ایک ونڈ کرنا چاہنا، ہو سکتا ہے قیامت تک کوئی بندہ رسول دے نال نوی رشتہ داری بنا کے اپنے آپ نو اہل بیت شامل کرن دی کوشش کرے۔ میں آج فاطمہ نال تعارف کرا کے دسنا چاہنا، میں رحمان دے نزدیک اہل بیت او نہیں ہوندا جڑا رسول دا رشتہ دار ہووے، اہل بیت تو ہوندا جڑا بطول دا رشتہ دار ہووے۔ یار میرے نزدیک اہل بیت ہو نہیں، ہو سکتا ہے کل کوئی نواں رشتہ دار بن کے اپنے آپ نو اہل بیت شامل کران دی کوشش کرے۔ میں حدیث کی ساتھ اس ہستی دے نال تعارف کرا کے رحمان دسنا چاہنا، جو مسلمان بیدار ہو جا، رحمان دے نزدیک اہل بیت تو نہیں جڑا رسول دا رشتہ دار ہے، اہل بیت تو ہے جڑا بطول دا رشتہ دار۔ عظمت جناب سیدہ نو سمجھو، عظمت علی بی بی جڑی وجہ تخلیق کائنات ہے،
یہ بی بی ہے جدہ جناب علی نال عقد ہویا ہے، رحمان نے خصوصی طور تے انعام بھیجیا ہے، حق مہر بھیجیا ہے۔ کیا حق مہر بھیجیا؟ رحمان نے فرمایا جعل الماء صداق الفاطمہ، اسا کائنات دا سارا پانی جناب زہرا نو حق مہر اچ دے دیتا۔ بعد اچ دوبارہ ملک آیا، دوبارہ فرشتہ، اور فرمایا اللہ فرمائندے اسا تمام کائنات دی جتنیاں نعمتاں او حق مہر جناب سیدہ دے دیتیاں۔ جناب زہرا کو جدہ رسول خدا نے پوچھیا بیٹی تہانوں ایک قبول ہے؟ فرمایا اگر رشتہ رحمان کرائے حق مہر یودا بن دے، لیکن اے تا حق مہر او دے حصے دا جڑا اپنی مرضی نال دے رہے ہے۔ ایک حق مہر ہوندے بیٹی دی اپنی مرضی دا، میری مرضی دا حق مہر نہیں۔ پوچھا جناب سیدہ اللہ انتظار پیا کر دے، جو سیدہ آپ منگے تے میں عطا کر رہا۔ ملک اترے ایک نوشتہ لے کے خالی جو لکھ دے وہ تساں کیا چاندے ہو؟ تا بی بی نے کیا فرمایا؟ اس موقع تے اور کسے نو یاد نہیں کیتا، بی بی تہان یاد کر کے آکھیا یا رب حق کا شفاعت و شیعت و نا، اگر میرا رب مینو دین دئی ہیں تے زہرا نو حق دے جو روز قیامت جنو چاہے جنت چ لے کے جا۔ بی بی تہانوں یاد کیتا ہے۔ اسی واسطے روایت چے جدہ محشر دا میدان ہو سی سب تو پہلے بی بی نو حکم ہو سی تسا جنت وچ تشریف لے جاؤ۔ پورے اہتمام دے نال بی بی دا محمل، بی بی دی سواری جنت دے دروازے تے رک ویسی، آواز قدرت ہو سی پاک سیدہ کیوں نہ ویندے؟ آواز جناب سیدہ سی رحمان اپنا وعدہ یاد کرو، اینا شیعہ تو نہ کدے گئن ساڑے شیعہ، اینا اینا عزادار حسین کدے گئن میرے حسین نو رومن آلے۔ اور روایت دی الفاظ ان بی بی اس وقت تک جنت چ داخل نہ ہو سی جدہ تائیں حسین دا آخری عزادار جنت چ نہ ویسی۔ میرا عزیز اتھو کیڑا پیغام ملتا ہے؟ بس مو کہندا پیاں جو بی بی روز محشر جنت دے دروازے تے تیرا انتظار کرنا ہے، اس وقت تک انتظار کرنا ہے جدہ تئی آخری شیعہ اور عزادار نہ ونجے، بت اپنے نال اے وجہ اعمال نہ لے کے ونجی جو تیری وجہ تو بی بی نو کافی دیر دروازے تے کھڑنا پوے۔ اجرکم اللہ، اللہ تیرے آسو قبول کرے۔ کوشش کریں اپنے نال اے وجہ اعمال لے کے ونج بی بی تیرے تو خوش ہوئے اور بی بی نو کافی دیر کھڑنا نہ پوے، کیونکہ بی بی کافی دکھ ویکھے، بی بی دی اولاد نے کافی دکھ ویکھے۔ مسلمانہ بہو کھڑائیے تے انج نہ ہوئے نا جو ساڑی وجہ تو بی بی کافی دیر جنت دے دروازے تے کھلوتی رہے۔